بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال آ سجناں مترو، ٹھیک ٹھاک ہو؟ امید کرنا کہ تسی اللہ پاک دے فضل، کرم، شکر اور رحمت نال بالکل ٹھیک ٹھاک ہووگے۔ میں تہاڈا بندہ ناچیز اشفاق احمد اور تسی دیکھ رہے پنجابی آفیشل ٹی وی۔ اج انشاءاللہ تہانوں جناب میں پورے پنڈ دا چونہاں سائیڈاں دا وزٹ کرواواں گا، اپنی چھت توں چڑھ کے وی وزٹ کرواواں گا سائیڈ دا، اور اپنے پنڈ دا چونہاں سائیڈاں توں وزٹ کرواواں گا، پنڈ دا رہن سہن دکھاواں گا کہ لوکاں دا پنڈاں وچ رہن سہن کیویں دا۔ فی الحال جناب میں ایس ٹائم پیلیاں والی سائیڈ تے آیا دا تے ساڈے پنڈ جوں نکل کے جنوں درگاہ والے سائیڈ نوں جائی دا نا، تے سامنے ایہہ جناب لگا ہویا اے ویلنا چاچا سمے دا۔ انشاءاللہ تہانوں جناب پنڈ دے چونہاں سائیڈاں دا تھوڑا تھوڑا ویو جناب چیک کرواواں گے اور جناب اپنی چھت توں چڑھ کے وی ضرور تہانوں سارا پورے پنڈ دا وزٹ کروانے آں۔ پہلے جناب جانے آں اسی درگاہ والی سائیڈ توں، جاواں گے درگاہ والی سائیڈ توں جناب پڑتھال نوں ہو کے، پنوریاں نوں ہو کے، گگیال نوں ہو کے پنڈ واپسی وڑاں گے تے اپنی چھت تے جناب تہانوں وزٹ کرواواں گے انشاءاللہ۔ ایہہ جناب سٹل اے، جیہڑا لوکی ڈنگراں نوں چارہ دا کٹ کے پاؤندے نیں، ایہہ اوہ سٹل اے۔ ایدھر کنک لگی ہوئی اے، ایہہ سامنے جناب سروں آ ساری۔ ایہہ جناب درگاہ والی سائیڈ توں ساڈے پنڈ the view کچھ ایس طرح دا نظر آندا اے۔ ایہہ پنڈ آ درگال، ایہہ پنڈ آ مرکال، ساڈا پنڈ مطلب۔ ایہہ جناب والا پرالی لگی اے، جیہڑی لوکی مونجی پھنڈ کے تے پرالی لاندے نیں اور ڈنگراں نوں ایہدا خشکے دے طور تے چارہ پاندے نیں۔ ایہہ اوہ پرالی اے۔ ایہہ جناب والا پیٹر انجن اے، ساڈے اپنے نیں عزیز چاچا حمید، اللہ پاک دی ذات اوہناں جنت الفردوس اعلیٰ مقام عطا فرمائے، اوہناں دے جناب پیٹر انجن اے۔ ایہہ ساڈے پنڈ دا اوہ روڈ آ جیہڑا پیلیاں نوں مطلب کہ آپس چ ملاندا اے۔ پنڈوں روڈ آ رہیا اے پیلیاں دی سائیڈ توں، ٹھیک اے۔ ایدھر وی پیلیاں نیں، ایدھر وی پیلیاں نیں۔ کوئی دور ایسا سی، ایس روڈ دے اتے، مثلاً سڑک دے اتے اسی بہت زیادہ ترے پھرے آں، اپنی بچپن مطلب ایتھے گئے گزاریا، لکن چھپی کھیڈ، ہسن کھیڈ، یاراں دوستاں نال بچپن مطلب ایتھے گزریا۔ تے ایہہ روڈ اج وی اوویں دا ای اے جیویں دا اج توں کوئی 20 سال، 25 سال پرانا سی، ہن وی اوہی اے، کوئی کمی بیشی نہیں آئی۔ ایہہ سامنا پنڈ جناب پڑتھال اے۔ ایہہ جناب شہتوت دے درخت نیں، پتر اتوں لتھے ہوئے نیں، ڈاہلی لتھے ہوئے نیں تے بڑی پیاری لک پیش کر رہے نیں۔ میں کہیا وی دسنا چاہیدا دوستاں نوں۔ انشاءاللہ العزیز جناب تہانوں سارے پنڈ دا وزٹ کروانے آں۔ میں اپنی پنڈ والی سائیڈ توں شروع ہویا، اپنے گھر والی سائیڈ توں، درگال پڑتھال توں تردا تردا ہن ایہہ اوسے روڈ تے آں جیہڑا میں پہلاں دسیا کہ اسی بچپن ایس روڈ تے گزاریا۔ ایہہ سامنا پنڈ پڑتھال اے۔ انشاءاللہ پنڈ دا تہانوں چونہاں سائیڈاں دا وزٹ کرواواں گے اور اینڈ تے اپنی چھت توں اتوں جا کے نا تے پورے پنڈ دا فیر جیہڑا نا اتے والا سین اوہ انشاءاللہ تہانوں ضرور چیک کرواواں گے۔ جناب پڑتھال والی سائیڈ توں، جیسا کہ چڑھدے والی سائیڈ توں ساڈے پنڈ the view کچھ ایس طرح نظر آندا اے شام ٹائم۔ ایتھوں جناب ساڈے پنڈ دا کچھ ویو ایس طرح نظر آندا اے۔ ایہہ سڑک نال نال جا رہی اے، اوس سائیڈ تے درخت لگے ہوئے نیں۔ ایہہ ساڈے چاچے ارشاد دا ڈیرا اے۔ ایہہ سامنے سکول جناب، مسلم ماڈل سکول مرکال۔ تہانوں جناب ایہہ چیز وکھانے آں، چوراں دے ڈر توں جناب ویکھو کیسا ایہنوں کنجیاں کاجیاں دا، تاکہ چور جناب کھول کے نہ لے جان، کیونکہ چوراں کاریاں دا سلسلہ بہت زیادہ جاری اے۔ ایس کر کے بڑے ایہنوں جال شال پائے دے نیں جی۔ ایہہ جناب ہن میں آ گیا اپنے پنڈ دے نا پہاڑ والی سائیڈ تے۔ ساڈے پنڈ دے پہاڑ والی سائیڈ تے پنڈ پنڈوری اور پنڈ پریل پیندا اے۔ ایہہ سامنا پنڈ پنڈوری اے۔ ایتھوں ساڈے پنڈ the view کچھ ایس طرح نظر آ رہیا پیلیاں دا۔ ایہہ سارا ساڈے پنڈ دی پیلیاں the view اے اور سامنا پنڈ پنڈوری اے۔ ساڈے پنڈ دے نا پہاڑ والی سائیڈ تے مرغی دی دکان اے رانا فیاض صاحب دی، اور نال ای برگر والی دکان اے۔ اور ایہہ سامنے جیہڑی مسجد اے حاجی نذیر حسین صاحب نے جناب اپنی مطلب آپ خود تیار کروائی دی آ، اور نال دو تن دکاناں وی نیں۔ ایس سائیڈ تے سارا جیہڑا جناب چھپڑ the area, اور ڈنگر شنگر بجھے ہوئے نیں جناب، اپنے روٹین دے مطابق کھانا شانا کھا رہے نیں اپنا چارہ شارہ۔ ایہہ کجھ لڑکے جناب کرکٹ دا ماحول جناب کر رہے نیں، کھیڈ رہے نیں، اور اپنے ویور وی نیں اور ہیلو ہائی کر رہے نیں جناب۔ مرغیاں جناب اپنے پورے جوش و خروش نال اپنا دانا پانی چگ رہیاں نیں۔ پنڈاں وچ دکاناں جناب آپے جھل کے آ جاندیاں نیں۔ ایہہ جناب سبزی والی دکان اے، آپے جھل کے جناب رکشے تے پنڈ آ گئی دی اے۔ ایہہ جناب پنچر والی دکان اے۔ ایہہ ماشاءاللہ ساڈے حاجی صاحب بیٹھے دے نیں۔ السلام علیکم حاجی صاحب، کی حال اے؟ ٹھیک او؟ خیریت؟ اللہ دا کرم صاحب، ودھیا۔ بہت شکریہ، بہت شکریہ، مہربانی۔ آمین جی، آمین۔ ایہہ ماشاءاللہ جی حاجی صاحب دا نال ڈیرا اے، اور حاجی صاحب نے ماشاءاللہ اپنی مدد آپ ایہہ مسجد تعمیر کروائی دی اے۔ اللہ پاک ذات مزید برکتاں نعمتاں عطا فرمائے۔ ایدھر جناب میں اپنے پنڈ دے جناب چھوٹے چھوٹے بچے جناب کرکٹ اور گیند بلا جناب کھیڈ رہے نیں، موج مستی جناب کر رہے نیں، بہت زبردست جناب۔ بچو، کی حال اے پترو، ٹھیک او؟ ہاں جی۔ ودھیا او؟ ہاں۔ چھکے مارو اک دو چھکے۔ جناب میرا ساڈے پنڈ دی دکھن والی سائیڈ توں، مطلب کہ لیفٹ سائیڈ توں، ایہہ ساڈے پنڈ دا کوئی نظارہ کجھ ایس طرح نظر آ رہیا۔ تسی دیکھ رہے او، ماشاءاللہ۔ ایہہ جناب پہلے نمبر تے صلی اللہ علیہ وآلہ وسلم بورڈ لگا ہویا اور زیر تعمیر مسجد گلزار مدینہ مرکال اور اس پچھے جناب گورنمنٹ گرلز پرائمری سکول مرکال۔ ایس سائیڈ توں ساڈے پنڈ دا کجھ ویو ایس طرح دا نظر آ رہیا جی۔ جناب گگیال والی سائیڈ توں جدوں انٹر ہوو نا تے ایہہ سامنے بورڈ لگا مرکال دا، اور بورڈ دے نال پچھلی سائیڈ تے جناب تنویر صاحب دی دکان آ موٹر سائیکلاں دی۔ ایہہ جناب ساڈے پنڈ دی جیہڑی اے نا دکھن سائیڈ والی قبرستان اے اور نال جنازہ گاہ وی اے۔ لوکی جناب فٹ بال اور کرکٹ جناب کھیڈ رہے نیں اور ایہدے نال ای اے گرل پرائمری سکول اور لوکی جناب، منڈے جناب جنازہ گاہ دے وچ فٹ بال، والی بال جناب کھیڈ رہے نیں۔ الحمدللہ جی، پنڈ دیاں جناب تن سائیڈاں کور ہو گئیاں نیں۔ ہن جیہڑی اے نا لہندے والی سائیڈ، اوہ رہ گئی اے انشاءاللہ کوریج لین والی۔ تھک گیا جناب میں پیدل آں، کیونکہ گڈی جیہڑی آ اوہ کچے رستے تے نہیں جا سکدی اور میرے کول موٹر سائیکل وی نہیں ہیگی تاکہ میں موٹر سائیکل تے نا کچے رستے تے پھر سر سکاں۔ لیکن ایہہ کہ انشاءاللہ العزیز اک سائیڈ رہ گئی اے، تن سائیڈاں میں کور کر لئیاں نیں تے تقریباً ادھا گھنٹہ ہور لگے گا انشاءاللہ اوہ سائیڈ نوں کور کرن لگیاں۔ ایتھوں جناب ساڈے پنڈ دا کجھ نظارہ انج نظر آ رہیا ماشاءاللہ۔ ایہہ دربار بابے میاں والی دا۔ اور جناب ایہہ جیسا کہ جنازہ گاہ، گائیں وچاری کلی گے جناب بیٹھی دی اے، منہ مار رہی اے، منہ چ جھگ جاری اے۔ ایہہ جناب میں ہن آ گیا لہندے والی سائیڈ تے۔ لہندے والی سائیڈ توں ساڈے پنڈ دا کجھ نظارہ جناب ایس طرح دا نظر آ رہیا ماشاءاللہ۔ ایہہ کجھ دوست جناب مٹی شٹی کڈھ رہے نیں، بھائی ارشد، بھائی عمران صاحب نیں۔ چاچا حنیف جناب پٹھے وڈھ رہیا۔ ایس ٹائم میں جناب اپنے پنڈ دے لہندے والی سائیڈ تے، اور لہندے والی سائیڈ توں ساڈے پنڈ دا کجھ ویو ایس طرح دا نظر آ رہیا اے۔ ایہہ سامنا پنڈ درگال اے اور ایہہ ساڈے پنڈ دا جناب ویو نظر کجھ ایس طرح دا آ رہیا اے۔ ایہہ تہاڈے بھائی جان دا جناب دولت خانہ اے ماڑا جیہا۔ ایہہ سامنا جیہڑا پلستر آ نظر آ رہیا اے۔ ایہہ جناب سامنے چھپڑ اے اور ایہہ جناب اوہی گل کہ اپنا پنجاب سکول سسٹم مرکال اور ایہہ تہاڈے بھائی دا ماڑا جیہا دولت خانہ ڈیرہ فقیراں دا۔ ایہہ جناب ساڈے پنڈ دی بہت پیاری خوبصورت مسجد، انشاءاللہ ویو چیک کروانے آں۔ ایہہ جناب ساڈے محلے دی قبرستان اے۔ آخر ساریاں نے اک دن ایس قبرستان چ آنا اے، مٹی دے ڈھیر ہو جانا اے۔ ایہہ ساڈیاں پیلیاں نیں۔ پنجاب سکول سسٹم مرکال۔ درگال والی سائیڈ جدوں بندہ انٹر ہوندا نا مرکال، پہلے پنجاب سکول سسٹم ای آندا۔ ایہہ ساڈے پنڈ امر شریف۔ امر، کی حال اے؟ ٹھیک اے؟ فٹ فاٹ اے؟ ہاں۔ کی کرنا پیا؟ ہیں؟ اچھا۔ نمبر تے جناب ساڈی اتے والی چھت توں جامع مسجد بلال the view کچھ ایس طرح نظر آ رہیا۔ نماز عصر جیہڑا جناب ہو رہی اے، انشاءاللہ اسی وی نماز ادا کرنے آں۔ اور جناب ایتھوں جیہڑا نا ایدھر والا ویو کچھ انج دا نظر آ رہیا اے۔ ایہہ سامنے پنڈ درگال۔ ایس نال جناب ساڈے پنڈ دے مختصر جیہے ویو چوناں سائیڈاں دے اور مختصر جیہا ولاگ۔ امید کرنا کہ تہانوں اچھا لگا ہوئے گا۔ اگر اچھا لگا تے یار کمنٹ سیکشن وچ اپنی رائے دا ضرور اظہار کر دیا کرو۔ ایہدے نال ہی اپنے میزبان بندہ ناچیز اشفاق احمد دیو اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔ السلام علیکم۔